आजम चिश्ती बड़ी प्यारी मंड कट गया उन्हें आखिया जिक्र नबी उस वेले जो कौन मकानी नहीं चंदना सूरज ते ना तारे उदो जमीनो आसमानी भी नहीं इसी نام نشانی بھی نہیں نہیں سی مہربانی جناب بہت اچھا سن اللہ تعالی برکت دے تہاڈے رزق چ اللہ برکت عطا فرمائے بہت کامیاب آدمی حضرات توجہ دیا جائے اے مبارک ذکر اللہ اکبر کبیرہ اللہ کریم نے سب تو پہلا اجتماعی طور تے عالم ارواح دے اندر اللہ نے نبیاں دیا روحاں نو جمع کر لیا اللہ فرمایا اے نبیاں دیا روحو جی مولا اللہ دا میرے نال اج وعدہ کرو میں قرآن پڑھن لگا پڑھو ترا سبحان اللہ اللہ دا قرآن اعلان کر رہی ہے وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اللہ کہندا نبیاں دیا روحو اج میرے نال وعدہ کر لو اللہ کیڑی گل دا فرمایا جد میں تانوں شانہ دے کے گلاں رسالتاں دے کے گلاں مقام دے کے گلاں عشتاں دے کے گلاں بلندیاں دے کے گلاں درجات دے کے گلاں کتاباں دے کے گلاں صحیفے دے کے گلاں ہاں مولا میر کی کریے اللہ فرماندا ہے تہاڈیاں شانہ تے ڈنگے بجدے ہون لوگ تہاڈے کلمے پڑھدے ہون ہر طرف تہاڈا چرچا یہاں ہو جائے اودوں تہاڈے وچ میرا شانہ والا رسول آ جائے مولا پھر کی کریے اللہ میں جدوں میرا حبیب آ جائے اودوں اپنے کلمے بند کر کے میرے یار دا ذکر کرنا شروع کر دیا جائے سبحان اللہ سبحان اللہ کول نبیاں دی روح اقرار کر لیا اقرار ہو گیا پھر پتا کی ہویا آدم علیہ السلام آئے تے میرے نبی دا ذکر کر دے رہے نوح علیہ السلام آئے تے میرے نبی دا ذکر کر دے رہے شیس علیہ السلام آئے تے میرے نبی دا ذکر کر دے رہے حضرت ابراہیم علیہ السلام دی واری آئی اللہ فرمایا ابراہیم او ویلا یاد کر یا اللہ کیڑا فرمایا جدو جلاداں دا پہرا ننگیاں تلواراں نمرود تے حواری تہانوں لے کے جا رہے سن ابراہیم تسی مڑ مڑ کے پیچھے ویندے سو بار بار پیچھے ویندے سو اساں پوچھیا ابراہیم اج بار بار پیچھے کی پے ویندے ہو ابراہیم تسا آکھیا اللہ ویندا ما پیا اج رشتہ دار وی چھڈ گئے نہیں اج محلے دار بھی چھڑ گئے نے اج مینو میرے یار بھی چھڑ گئے نے وَتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا اللہ فرمائے ابراہیم کی ہویا جے تینوں تیرے رشتہ دار چھڑ گئے نے محلے دار چھڑ گئے نے فکر نہ کر اج تو پھر اللہ تیرا یار ہے ابراہیم اسا تینوں خلیل آکھیا ہے دوست رفیق ساتھی آکھیا ہے ابراہیم تو میرا یار ہے میں تیرا یار ہاں تو میرا یار ہے خلیل دا پنجابی جمانا یار ہے اردو وچ دوست رفیق ساتھی ہے حضرات توجہ دی آ جائے اللہ حکم ہوے فرمایا میرا گھر بناؤ خانہ کعبہ شریف ابراہیم تے جناب اسماعیل نے اللہ دا گھر بنایا خانہ کعبہ شریف تیار کر رہے نے اللہ دا گھر تعمیر کر کے دعا کی ہے ربنا وباس فیہم رسول اے مولا میں تیرا شانہ والا گھر تعمیر کر دیتا ہے عزت و عظمت والا گھر بنا دیتا ہے ہن او رسول کھل دے جیدے نال کعبے دیاں رون کہاں لگ جانیاں نے اجے میرے نبی نہیں آئے ابراہیم علیہ السلام دی دعا وچ ذکر حضرت اسماعیل دی آمین وچ ذکر سارے نبی میرے تے تہاڈے نبی پاک دا ذکر کر دے رہے سارے نبی حضور دا ذکر آدم تو لے کے عیسیٰ تک کل نبی پیغمبر رسول حضور دا ذکر کر دے رہے اللہ حضرت عظیم البرکت اشاہ امام احمد رضا بریلوی رحمت الرحمان دی روح وجد وچ آئی
آپ نے بڑے کمال دی ترجمانی کی تھی، اللہ حضرت نے خوب عکاسی کی تھی، آپ آندے نے ملک کون نمے انبیاء تا جدار، ملک کون نمے انبیاء تا جدار، ملک کون نمے انبیاء تاجدار، تاجدار گیا تھا ہمارا نبی سب سے اولا ہو آلہ، سارے جوان پڑھو سب سے اولا ہو آلہ، ہاں آلہ ہمارا نبی، تسی بھی سارے پڑھو سب سے آلہ، ہاں آلہ ہمارا نبی سب سے پالا، ہاں آلہ ہمارا نبی سرور، کہوں کہ مالک مولا، کہوں تجھے ہیں باغ خلیل کا گل زیبا، کہوں تجھے ہیں خالق کا بمبا خلق کا مولا، کہوں تجھے آخر رضا نے ختم سخن اس پہ کر دیا سب سے آلہ، ہو آلہ ہمارا نبی سب سے آلہ، ہو آلہ ہمارا بس میں کونین کو خالق نے سجا رکھا ہے، بزم کونین کو خالق نے سجا رکھا ہے، اپنے محبوب کو نبیوں کا سلطان بنا رکھا ہے، پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں، پھر کیوں نہیں کھلتے لب تیرے تعریف محمد میں، چھوڑ تنقید کو تنقید میں کیا رکھا ہے سب سے آلہ، ہو آلہ ہمارا نبی سب سے پالا، ہو آلہ ہمارا میرے پیر چراغ کولڑا سید نصیر الدین نصیر دے جدی امجد پیر مہر علی شاہ رحمت الرحمان نے حضور دا حسن و جمال تک تک کی اس طرح بیان کیتا ہے، مکھ چند بدر شاہ شانی ہے، متھے چمک دی لاٹ نورانی ہے، کالی زلف تک مستانی ہے، مخمور یکی ہن مدبریاں، اس صورت نو میں جان آکھا جان آکھا کے جانے جہان آکھا، سچی آکھا دے رب دی میں شان تھا، جس شان تو شانا سب بنیاں، سبحان اللہ ما جمالا گا ما احسن گا ما جمالا گا، کتھے مہر علی کتھے تیری سنا، کتھے مہر علی کتھے تیری سنا، کتھے مہر علی کتھے تیری سنا، ایتھے پاکستان وچ مولوی ڈیڑھ سال وچ ڈیڑھ گے تداری رکھ لیندا ہے، تے مولوی آندا ہے نبی میرے ورگا میں نبی ورگا، میں آکھیا اے ملا جی تسی تے اپنے اپو ورگے نہیں ہو سکتے، تسی میرے محمد ورگے کیویں ہو سکتے ہو، اے ملا ایتھے تے جنہاں نے زندگی چ کبھی تہجد وی نہیں چھڈی وہ کہہ گئے نے کتھے مہری علی کتھے تیری سنا، کتھے مہری علی کتھے تیری سنا، کتھے مہری علی کتھے تیری سنا، گستاخ یکی کتھے جا لیڑی یہاں سب سے آلہ، ہو آلہ ہمارا نبی سب سے بالا، ہو آلہ ہمارا نبی سب سے بالا، ہو آلہ ہمارا یوں تو سارے نبی، ہاں یوں تو سارے نبی محترم ہے، مگر سرور انبیاء تیری کیا بات ہے سب سے آلہ، ہو آلہ ہمارا سارے نبی، میرے تے تہاڈے نبی دا ذکر کر دے رہے، اسی کی پہ کرنے ہیں، اسی بھی حضور دا ذکر پہ کرنے ہیں۔